اللہ ظالم مینوں مارنا شروع کر دیندا، لیکن اج تک انہیں مینوں نماز دا نہیں آکھیا۔ اللہ انہیں میری اسلام نہیں فرمائے۔ لوگوں میرے پیغمبر آئے نے کس طرح معاشرے دی اصلاح فرمائی ہے، کس طرح لوگاں نو سیدھے راہ اندر پایا۔ نبی علیہ السلام نے فرمایا اگر کوئی بندہ معاشرے دے اندر برائی نو ویکھدا روکدا نہیں، برائی نو ہوندیاں ویکھدا فرمایا روکدا نہیں، آقا فرماندے نے من رأى منکم منکرن فلیغیرہ بیدہ فإن لم یستطع بلسانہ فإن لم یستطع فبقلبہ فذلک اضعف الایمان۔ آقا فرماندے نے اگر کوئی بندہ برائی نو ہوندیاں ویکھ لوے، فرمایا او دا حق بندا ہے اگر اللہ نے انہوں طاقت عطا فرمائیے ہاتھ نال روکے، اگر طاقت نہیں ہاتھ نہ نہیں روک سکدا، فرمایا فَإِن لَّمْ يَسْتَطِعْ بِلِسَانِهِ فَبِلِسَانِهِ، انہوں چاہیے زبان دے نال روکے، اگر زبان نہ نہیں روک سکدا، فرمایا فَإِن لَّمْ يَسْتَطِعْ فَبِقَلْبِهِ، اگر زبان نہ بھی نہیں روک سکدا دلوں تے برا کہہ ہی سکدا ہے نا، فرمایا ہاتھ نہ نہیں روکدا، زبان نہ نہیں روکدا، دل نہ برا نہیں کہندا، آقا فرماندے نے او بندہ بھی پھر اونا دے نال دائیے۔ اور سب تو پہلے بنی اسرائیل دے اندر جیڑی بیماری آئیے، جیڑا انہوں نے عذاب آیا، اس وجہ تو ہی آیا ہے کہ اے لوکاں نو برائی تو روک دے سن، کوئی شراب پی رہا نو روکنا، انہیں نہیں رکنا، انہوں نے آپ بھی وہ کام کرنا شروع کر دینا۔ اور اللہ ذوالجلال والاکرام نے لوط علیہ السلام دی قوم دا قصہ بیان فرمایا ہے۔ اللہ فرماندے نے وَلُوطًا إِذْ قَالَ لِقَوْمِهِ أَتَأْتُونَ الْفَاحِشَةَ مَا سَبَقَكُم بِهَا مِنْ أَحَدٍ مِنَ الْعَالَمِينَ إِنَّكُمْ لَتَأْتُونَ الرِّجَالَ شَهْوَةً مِنْ دُونِ النِّسَاءِ بَلْ هُمْ قَوْمٌ مُسْرِفُونَ وَمَا كَانَ جَوَابَ قَوْمِهِ إِلَّا أَنْ قَالُوا أَخْرِجُوهُمْ مِنْ قَرْيَتِكُمْ إِنَّهُمْ أُنَاسٌ يَتَطَهَّرُونَ۔ اللہ دے نبی نے نبی لوط علیہ السلام جناب ابراہیم علیہ السلام دے پتیجے نے رشتے دے اندر تے اللہ ذوالجلال والاکرام نے انہوں ایک قوم دی طرف نبی بنا کے بھیجیا تے نبی لوط فرمان لگے او میری قوم دے لوگو تسی اس برائی اندر مبتلا ہو گئے ہو کہ جیڑی تواڈے تو پہلے کسے اندر پائی نہیں گئی تسی او دے اندر پہ گئے ہو تے گل اے وے تسی عورتاں نو چھڈ کے مرداں دے نال برائی کر دے پے ہو تے نبی لوط دی قوم کہن لگی انج کرو اینوں نہ پھڑ کے بستی جو باہر کڈ دیو اے بہتے پاک صاحب لگے پھر دے نے اللہ فرماندے نے فَأَنْجَيْنَاهُ وَأَهْلَهُ إِلَّا امْرَأَتَهُ اسی ساری قوم نو غرق کر کے رکھ چھڈیا صرف نبی لوط انہاں دی آل اہل بچی ہے انہاں دی بیوی بھی ہلاک ہو چکی ہے جبریل آئے نے انج کھڈا نکالے زمین تے انہوں اٹھایا آسمان تے لے جا کے اس بستی نو موتیاں کر دیتا ہے اللہ فرماندے نے وَأَمْطَرْنَا عَلَيْهِمْ مَطَرًا تے اسی انہاں ظالماں دے اُتے پتھراں دا مینہ پا چھڑیا۔ برائی نو روکنا ہے معاشرے دی اصلاح کرنی ہے لوگوں کس طرح نبی علیہ السلام نے آ کے معاشرے دی اصلاح فرمائیے۔ آخری واقعہ حضور علیہ السلام نے جدو مکے تو مدینہ ہجرت فرمائی تے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ
اور یہی موقع سی نبی علیہ السلام نے مواقعات قائم فرمائی. مواقعات مدینہ مشہور ہے. آقا نے مہاجر نو انصار دا تے انصار نو مہاجر دا بھائی بنا چھڑیا. تے میرے آقا علیہ السلام دا دماد جناب علی کہن لگے سونیا تسی ساریاں نو ایک دوسرے دا بھائی بنا چھڑیا ہے, علی دے بارے سوچے آئی کوئی نہیں. آقا فرماندے نے علی انت اخی فی الدنیا والآخرہ, علی تو دنیا اندر بھی میرا پائی ہے, علی کل قیامت نو بھی تو میرا پائی ہوئے گا. لوگوں میرے پیغمبر نے مواقعات قائم فرمائی ہے. حضرت عبد الرحمن بن عوف بعد چوتے اللہ نے بڑی عزت عطا فرمائی, مال عطا فرمایا, انہاں نو بھائی بنایا حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ. غور کریا, حضرت سعد دا بھائی بنایا تے حضرت سعد کہنے لگے انج کر میریاں بکریاں نے ادیاں تو لے لے. کہنے لگے میرے دو مکان نے, ایک میں لے لینا ایک تو لے لے. میں کہنا چشم و فلک نے انج دا منظر نہیں تکیا ہوئے گا. واہ محبوب سونیا تسی کس طرح اپنے جان ساراں دی صلاح فرمائی ہے. کہنے لگے میریاں دو بیویاں نے, میں ایک نو طلاق دے دینا وا, عدت پوری کرن تو بعد تو او دے نال نکاح کر لویں. واہ حضرت عبد الرحمن بن عوف تیری عظمت دے کیا کہنے. کہنے لگے تیرے یا بکریاں تینوں مبارک, تیرا مکان تینوں مبارک, مینوں مدینے دا مین بازار دا راہ دس دے, محنت میں کرانگا رحمت رب کر دوے گا. پھر اللہ ذوالجلال نے رحمت کر کے دکھائی ہے. لوگوں معاشرے دی اصلاح کرنی اے نہیں کلے آپ نمازہ پڑھی جاؤ, نہ گھر دی فکر نہ باہر دی فکر, نہ سجے دی نہ کھبے دی, اور لوگوں پوچھیا جانا ہے ہر ایک دے کولو عقیدہ بنا لو, نظریہ بنا لو. عزت دیندا ہے تے اللہ, رسوا کردا ہے تے اللہ. لوگوں اور رب دیاں مرضیاں ہیں, جنوں چاہے عزت دے دے. ہر شان تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھاؤں دینا. جنگل وچ بچے دے ہیٹ پیرو, ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا. کوئی اگ دا پورا لین ٹریا تو پیغمبری کر عطام دینا. جس دریا وچوں موسیٰ نو پار کیتا تو او دے وچ فرعون ڈوبا دینا. بند کمرے دے وچ مریم تائیں بے موسم میں پھل عطا دینا. ڈگے کھو وچوں کڈ کے یوسف تائیں تخت مصر دا کر عطا دینا. بھلا ہاتھی تے کیڑی دی کی نسبت, اپنی قدرت دے منظر دکھا دینا. مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا, او دی سونڈ تے کیڑی لڑا دینا. ابرا آیا بیت اللہ نو ٹاون لئے, ابرا آیا بیت اللہ نو ٹاون لئے تو ابابیلا نو حکم نہ سنا دینا. او منہ وچوں کنکریاں گھیر دینے تو اونا دے بمب بنا دینا. اس واسطے لوگوں حضور علیہ السلام نے آ کے معاشرے دی اصلاح فرمائیے, انہاں دی تربیت فرمائیے. اللہ کو دعا ہے اللہ تعالیٰ سانو صحیح مانے